تواڈے تو بڑے آئے سن اساں انہاں تے وی رمضان دے روزے فرض کر دتے سن میرے ابیرا جڑیاں پہلیاں امتاں سن پہلے نبی دنیا تے آئے سن اللہ نے انہاں تے وی روزے فرض کیتے سن کسے نبی دی امت تے 3 روزے کسے نبی دی امت تے 7 روزے میرے ابیرا پہلی امت میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت اللہ تعالیٰ نے 30 روزے ساڈے تے فرض کر دیتے نے میری ابیرا توجہ مالک کائنات فرماندے نے فرمایا اے تواڈے تے بھی فرض کیتے نے تے جڑے تواڈے آؤ پہلے چلے گئے دنیا تو زندگی گزار کے گئے میں انہاں تے بھی فرض کیتے نے اور میں اے گل کیوں پیا دسناواں لعلکم تتقون فرمایا تاکہ رب دے کھولوں ڈر جاؤ متقی تے پرہیزگار بن جاؤ میرے ابیرا 1 سال تو بعد اے ورکشاپ ہوندی ہے 1 سال تو بعد اللہ دا اے رب دا مہمان ہوندا وے 1 سال تو بعد رمضان دا مہینہ ہوندا وے جویں 11 مہینے گزار دیا غفرت دے اندر 11 مہینے رب دیاں نافرمانیاں دے اندر فرمایا اے او مہینہ میں غفلت دے اندر نہیں گزارنا اے او مہینہ رحمت والا میرے پاک پیغمبر دا غلام حضرت ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اذا دخل رمضان فتحت ابواب الجنت وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین فرمایا جدو رمضان دا مہینہ شروع ہو جاندا وے کائنات دے امام پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے میرے ابیرا صحیح مسلم دی روایت اور صحیح البخاری دے اندر آوندا وے آقا علیہ السلام نے فرمایا اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے میرے ابیرا میرے آقا دا غلام کہندے نے فرمایا وغلقت ابواب جہنم اللہ جہنم دے دروازے بند کر دیندے نے میرے ابیرا فرمایا وسلسلت الشیاطین تے اللہ شیطان نو جگڑ دیندے نے جدو رمضان دا مہینہ قریب آ جاندا وے میرے ابیرا دوسرا فرمان میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے رب دے حبیب علیہ السلام نے فرمایا جدو رمضان دا مہینہ قریب آ جاندا وے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا اللہ تعالی شیطان نو بند کر دیندے نے انسان دی مرضی ہے ہن چنگے عمل کر لوے یا رب نو ناراض کر لوے میرے ابیرا انسان دے ہاتھ دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کامیاب بندہ وے کامران بندہ وے جڑا رمضان دا مہینہ پاوے تے آسمان دے رب نو راضی کر لوے میرے ابیرا میرے آقا دا ایک اور فرمان سنیا جے میرے آقا خطبہ جمعہ واسطے تشریف لے آئے نے اے بھی صحیح مسلم دی روایت آقا خطبے واسطے آئے نے تے میرے آقا علیہ السلام نے ویکھے آوے جو ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھے آوے میرے ابیرا کیڑا ممبر ماں بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ میرے ابیرا جنوں اللہ دے نبی نے آکھے آؤ اے جنت دا ٹکراوے اے جڑی